السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ بھا جی، ایہہ ساڈے کول نا مزدور نیں۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ ساڈے کول اج پہلی دفعہ ہی آئے نیں۔ صحیح ہو گیا جی۔ لیکن اک دن چ ہی پتہ چل گیا، بہت اچھے آدمی نیں۔ صحیح ہو۔ ایہناں the tension کی اے؟ ایہناں the tension بھا جی اے، ہر ٹائم ہی ٹینشن چ ہی رہندے جے۔ اچھا جی۔ ایہناں دی بی بی فوت ہو گئی جی۔ انا للہ، انا للہ و انا الیہ راجعون۔ آؤ بھا جی، ذرا ایدھر آؤ، ذرا سامنے آؤ۔ ہاں جی، ہاں جی۔ ایہناں دا اپنا رہائش اے لاہور، کریم پارک دے نزدیک۔ ٹھیک ہو گیا۔ اپنا گھر اے ایہناں دا بنیا دا۔ صحیح اے۔ تے اک بیٹی اے ایہناں دی۔ محنتی نیں بندے۔ تے بہت محنتی نیں۔ تے، اچھا، جے کوئی ساڈے پورے پاکستان دے وچ۔ ٹھیک اے۔ یا جتھے وی کوئی پوری دنیا چ ویکھن ڈیا۔ ہاں جی، کوئی بیوہ عورت ہووے۔ ٹھیک اے۔ تے مناسب رشتہ۔ مناسب رشتہ تے جیہدا کوئی آسرا نہ ہوئے، تے سہارا دین واسطے تیار نیں۔ چلو ایہناں دے گھر دا نظام وی چل جائے۔ آمین جی، آمین۔ بغیر عورت توں تے نظام نہیں نا چلدا۔ جی، عورت دے بغیر تے بندہ گھر ادھورا اے۔ ہاں جی، بالکل ادھورا جی۔ ادھا گھر اے۔ اسیں ہن ایتھے پردیس چ بیٹھے آں۔ اچھا۔ سانوں اپنی یاد آؤندی اے۔ چلو، ہائے۔ بچے بیگماں ہے نیں۔ ہاں جی۔ اسیں فیر وی اپنے گھر جاواں گے، بچیاں چ خوش ہو، مطلب کہ اسیں تے خوشی ویکھاں گے۔ ایہہ وچارا گھر جاندا، کوئی بیوی نہیں ایہدی وچاری۔ ہاں جی۔ تے اوہ ایہہ آ کہ پریشان رہندا ہر ٹائم۔ ٹھیک اے۔ تے لہٰذا اگر کسے نے رابطہ کرنا تے نمبر نوٹ کر لو۔ ہاں جی، لکھاؤ نمبر۔ 0306۔ ٹھیک اے۔ 6361606۔ ٹھیک ہو گیا۔ ایہدا اپنا رہائش اے۔ ناں وی دس چھڈو نا ایہناں دا۔ ناں بھا جی، اپنا ناں تسیں آپ ہی دسیو۔ ہاں جی، محمد سلیم۔ محمد سلیم ناں جی ایہناں دا۔ ٹھیک ہو گیا جی۔ ناں وی بڑا پیارا جی۔ اوکے جی۔ تے بندہ وی بہت پیارا۔ اوکے فیر۔ جی جناب، السلام علیکم۔ وعلیکم۔